لکھ دنیا وچ سونے حسن پر سبھی اودے تو تھلے نبیاں وچوں اوندی لوکو نبیاں وچوں اوندی لوکو ہو گئی بلے بلے بولو اللہم صلی علی سیدنا محمد اور توجہ کرنا کھول کے قرآن بیخ شان میرے پیر دا اینج نہیں کھور انداز کھول کے قرآن بیخ شان وہابیاں دے پیر دا لوگ کی جانو کہنے نا وابیو تو اڈا پیر ہی کوئی نہیں کہنے نا او وابیو تو اڈا پیر ہی کوئی نہیں او تانو کنے آکھیا ساڑا پیر کوئی نہیں اے تذکرہ کندہ ہمدہ پیا ہے اے مجلس کے دے ذکر دی چھڑی پئیے اے کانفرنس کیس گل دی ہندی پئیے اے تذکرہ کندہ ہے اے تذکرہ آمینہ دے در یتیم دائے اے تذکرہ عبداللہ دے لخت جگر دائے اے تذکرہ فاطمہ دے بابا دائے اے تذکرہ ابو بکر دے آقا دائے اے تذکرہ علی المرتضیٰ دے ویر دائے اے تذکرہ وہابیاں دے پیر دائے اللہ اللہ میں قربان جاما کھول کے قرآن دیکھ شان میرے پیر دا نبیاں دی لڑی بیچوں موتی جے یخیر دا جے دیاں گلاں اسیاں کر دے جے دیاں گلاں اسیاں کر دے او میرے مدنی سرکار اللہم صلی علی سیدنا محمد اللہ اللہ توجہ کرنا دراؤ میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نادلن والا اللہ دا قرآن سنیں فرمایا لقد من اللہ علی المؤمنین ایتھو تک گل ہو گئی ہے ہن گل کے توریے اللہ فرماتے نے البتہ تاکیق ہم نے احسان کیا کن پر علی المؤمنین مومنوں پر احسان کیا اگے کیا ہے اس فیہم رسولا من انفسہم احسان یہ کیا کہ جب ہم نے رسول بھیج دیا انہی میں سے بھیج دیا اللہ اللہ میں قربان جاواں اللہ سنیا جڑے رسول آئے نے وہ کنہ بچوں آئے نے فرمایا انہ دے بچوں آئے نے سیال کوٹی حضرت توجہ کر لائے میں مکان فرق دے عنوانو نال ملا کے حضرت شاہ صاحب دی موجودگی دے اندر ساریاں دی گواہی پا کے گل اپنا منہج دسنا چاہنا سنو میرا منہج نوٹ کر لاؤ اللہ دے نبی بشر نے بولو نبی پاک کچھی سارے بولو نبی پاک اور تو اڈی آواز گونجے کیک کھا کے بھی نہیں جے بول دے اچھی بولو نبی پاک بشر نے میرے نبی بشر نے پر سید البشر نے میرے نبی بشر نے پر جی بولو میرے نبی بشر نے پر سید البشر نے سیال کوڑ دا بمدائے نہ کہندہ پھرے لو جی نبی پاک ہوں اپنے ورگئی کہہ گیا ماد اللہ گوڑی مارو اس بندے نو جڑا نبی پاک دا مقام جو سمجھے جمیں میرا تو اڈا مقام ماد اللہ حضرات دے دی وقار اس زبان تے کیڑے پہ جانے چاہیے نے جڑی زبانیں آکھیں اللہ دے پیغمبر دا مرتبہ دیں جیے جمیں بڑے پرا دا مرتبہ ماد اللہ نانا حضرات تیزی وقار میرے پیغمبر دی عظمت بڑی آلہ میرے پیغمبر دا مقام بڑا آلہ میرے پیغمبر دی شان آلہ اور میں محبت نار پیار نڑ کیا کرنا ہمارے نکانگا اللہ اللہ حضرت مولانا مفتی کو فیض اللہ شاکر صاحب بھی تشریف لے کے آئے پہلے آئے سن پھر چلے گئے سن کھانا کھان گئے ہونگے یا چاہ پین گئے ہونگے یا کوئی اور کم ہوئے گا کوئی نہ کوئی کم ہوئی جاندہ ہے کوئی گل نہیں ہون ماشاءاللہ تشریف لے کے آ گئے نے دعا کر اللہ پاک مفتی صاحب نے صحت والی لمبی زندگی عطا فرمائے
اچھی آمین کہہ دو اللہ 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 توجہ کرنا خضرات تے سی غور کرتے جانا میں جنہ بابتاں دا ذکر پیا کرنا حضرات تے دی وقار ایمان کل کو بندہ نہ سمجھدا پھرے تے بنادا پھرے تے کہندا پھرے میں اج گل مکا کے جاندا پیاں واں میرے نبی بشر نے پر سید البشر نے میرے نبی دا شان اونچا میرے پیغمبر دا مقام اعلی میرے پیغمبر دی عظمت اعلی میرے نبی دی رفعت اعلی میرے پیغمبر دا آنا اعلی میرے پیغمبر دا جانا اعلی میرے پیغمبر دا مسکرانا اللہ میرے پیغمبر دی فجر اللہ میرے پیغمبر دی ظہر اللہ میرے پیغمبر دی عصر اللہ میرے پیغمبر دی مغرب اللہ میرے پیغمبر دی عشاء اللہ میرے پیغمبر دی تہجد اللہ میرے پیغمبر دے نوافل اللہ میرے پیغمبر دے فرائض اللہ میرے پیغمبر دا قیام اللہ میرے پیغمبر دا قعود اللہ میرے پیغمبر دا تشہد اللہ میرے پیغمبر دی تلاوت اللہ میرے پیغمبر دی ترتیل اللہ میرے پیغمبر دی تقریر آلہ میرے پیغمبر دی گفتگو آلہ میرے پیغمبر دا خطاب آلہ میرے پیغمبر دا تکلم آلہ میرے پیغمبر دا تبسم آلہ میرے پیغمبر دی عظمت آلہ میرے پیغمبر دے قول آلہ میرے پیغمبر دے فعل آلہ میرے پیغمبر دی اقوال آلہ میرے پیغمبر دی افعال آلہ میرے پیغمبر دی تہجد آلہ میرے پیغمبر دی کملی آلہ میرے نبی دی زلفاں آلہ میرے پیغمبر دا متھا مبارک آلہ میرے پیغمبر دی ہونٹ مبارک اللہ میرے پیغمبر دے خدین مبارک اللہ میرے پیغمبر دے شفتین مبارک اللہ میرے پیغمبر دے منکبین مبارک اللہ میرے پیغمبر دے یدین اللہ میرے پیغمبر دے قدمین اللہ میرے پیغمبر دے نالین اللہ میرے پیغمبر دی عظمت اللہ میرے پیغمبر دا مقام اللہ میرے پیغمبر دا بدر اللہ میرے پیغمبر دا ہد اللہ میرے پیغمبر دا خندق اللہ میرے پیغمبر دا تبوک اللہ میرے پیغمبر دی صلح حدیبیہ اللہ میرے پیغمبر دا فتح مکہ اللہ میرے پیغمبر اسلام دی مکی زندگی اللہ میرے پیغمبر دی مدنی زندگی اللہ میرے پیغمبر دا سفر اللہ میرے پیغمبر دا حضر اللہ میرے پیغمبر دے دن اللہ میرے پیغمبر دے رات اللہ میرے پیغمبر دے لیل اللہ میرے پیغمبر دے نہار اللہ میرے پیغمبر دا حج اللہ میرے پیغمبر دا عمرہ اللہ میرے پیغمبر دی تلوار اللہ میرے پیغمبر دی دستار اللہ میرے پیغمبر دی گفتار اللہ میرے پیغمبر دا کردار اللہ میرے پیغمبر دا بولنا اللہ میرے پیغمبر دے بیدانا اللہ میرے پیغمبر دیاں بیویاں اللہ میرے پیغمبر دے بیٹے اللہ میرے پیغمبر دیاں بیٹیاں اللہ میرے پیغمبر دے اصحاب اللہ میرے پیغمبر دا رتبہ اللہ میرے پیغمبر دا مرتبہ اللہ میرے پیغمبر دے بیدانا اللہ میرے پیغمبر دا جہاد کرنا اللہ میرے پیغمبر دا قتال کرنا اللہ وہ کائنات دے لوگوں میرے نبی دا مکہ بھی آلہ میرے نبی دا مدینہ بھی آلہ ہے اللہ اللہ وہ یہ نہ کہ نبی پاک نو اپنے ورگا کہہ گیا معاذ اللہ میرے نبی دا تے شان ہی اللہ پاک نے بڑا اونچا تے بڑا اللہ تے بڑا بلند بنایا ہے اللہ اللہ میں قربان جاواں میں محبت نال میں پیار نال انج کیا کرنا وا سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسمیں جگتے ملدی مثال کوئی نہیں اور جگتے پاکاراں آئیاں رب دا کبھی بھی آیا دکھیاں بیماراں لئیو بن کے طبیب آیا ایڈیاں شاناں والا سونا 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 ایڈیاں شاناں والا اونا ہن لال کوئی نہیں اللہ دی قسمیں جگتے ملدی مثال کوئی نہیں اللہ اللہ توجہ کرنا